قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على العزيز الرحيم. الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مل کے پڑھ لیجیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين۔ اللہ رب العزت دی حمد و ثنا توں بعد درود و سلام بارگاہ سید الانبیاء، محبوب کبریا، شافع روز جزا، نبی اکرم، نور مجسم، شفیع معظم، تاجدار بطحا، سرور کائنات، فخر موجودات، باعث تخلیق کائنات، صدر بزم کائنات، مصدر کائنات، وجہ کائنات، جان کائنات، بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد، عزیز القدر حاضرین و سامعین کرام، اج دا ایہہ پاکیزہ پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے۔ احباب نے بڑی محبت دے نال، ذوق و شوق دے نال اہتمام فرمایا، اللہ کریم قبول و منظور فرمائے۔ اج دی اس بابرکت محفل مقدسہ دی صدارت فرما رہے نیں ساڈے علاقہ دی جان پہچان، بلکہ میں تے آکھاں گا شان، میری مراد عالم نبیل، فاضل جلیل، مکرر شیریں لسان، استاذ العلماء، استاذ الحفاظ، جناب حضرت علامہ مولانا حافظ القاری جناب قاری خلیل احمد صاحب نوری زید مجدہ۔ آپ سٹیج دا حسن نیں، اللہ کریم آپ نوں مزید عزتاں دے تاج عطا فرمائے۔ دیگر علماء کرام تشریف فرما نیں۔ بے شک میں ساریاں دے ناں توں واقف نہیں، لیکن حسین دا نانا ساریاں دے ناں توں واقف ہے۔ اللہ کریم حضور دے نطق دا صدقہ تمام دے نطقات وچ برکتاں عطا فرمائے۔ عزیز صاحبو، عشاء توں لے کے ہن تک تسی سارے احباب بڑی محبت نال تشریف فرما او۔ یقیناً ہن تک جتنے وی تسی سانس محفل میلاد چ لئے نیں، تہاڈے نامہ اعمال وچ انہاں دیاں نیکیاں اور ثواب لکھیا گیا۔ بزرگ ارشاد فرماندے نیں کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ یقیناً اسی سارے اللہ اور اوہدے رسول دے مہمان بن کے آئے ہاں۔ اللہ کریم ہر قدم تے نیکیاں دے کروڑوں ذخیرے نصیب فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیات بینہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ خالق نے ارشاد فرمایا، وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم۔ پنجابی دا سادہ جیہا مفہوم سن لو تاکہ ہر بندے نوں سمجھ آ جائے۔ اللہ نے ارشاد فرمایا، اے محبوب، توکل کرو، بھروسہ کرو اس اللہ تے، جیہڑا عزیز بھی ہے اور جیہڑا رحیم بھی ہے۔ اور فرمایا، اوہ اللہ ہے کہ جیہڑا ہر ویلے تہاڈے ول دیکھدا ہے۔ فرمایا، وتقلبك في الساجدين۔ فرمایا، محبوب، جدوں سجدہ کرن والیاں وچ دورہ فرماندے ہو، اودوں بھی تہاڈے ول دیکھدا ہے۔ ایمانداری نال دسیا جے کہ رب دا یار کڈا کو حسین ہووے گا جنوں اللہ فرما رہے کہ محبوبا، میں تے ہر ویلے ویکھدا ہی تیرے ول رہنا۔ اوہ آپ ہی یار نوں بنا کے تے آپ ہی فرما رہے کہ محبوب، میں تے ویکھدا ہی تیرے ول رہنا۔ علامہ صاحب میرے توں قبل حضرت موسیٰ کلیم علیہ السلام دی گفتگو فرما رہے سن اور دیگر انبیاء دا ذکر سنا رہے سن۔ میں اوتھوں ہی بات دا آغاز کرن لگا جتھوں علامہ صاحب نے بات چھوڑی ہے۔ جدوں حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امی جان نے آپ نوں صندوق وچ ڈالیا تے پانی چ روڑھیا، اوہ جس نہر دے اندر روڑھیا، اوہ چونکہ فرعون دے دربار دے کولوں گزردی سی، بعض نے لکھیا کہ وچوں گزردی سی۔ فرعون دی بیوی حضرت آسیہ نے دیکھیا کہ بچہ بڑا حسین و جمیل ہے۔ آپ نے فرمایا کہ اسی ایہنوں منہ بولا پتر بنا لینے، کیونکہ حضرت آسیہ کولوں اولاد نہیں سی۔ ہن حضرت آسیہ نے آپ نوں، حضرت موسیٰ کلیم علیہ السلام نوں منہ بولا بیٹا بنایا۔ آپ ہن فرعون دے ویہڑے چ پل رہے نیں، آپ دی والدہ دا دودھ پیندے نیں۔ لیکن ماں نوں فکر لگی رہندی ہے کہ پتر میرا تے دشمناں دے گھر چ پل رہے۔ ماواں تے فیر ماواں ہی ہوندیاں نیں نا۔ اعظم چشتی نے آکھیا سی کہ ماواں دے دل نرم گلابوں، اوہ کدے نہ سہن جدائی، پتراں دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی۔ ماواں تے فیر ماواں ہی ہوندیاں، ماں نوں فکر لگی رہندی کہ پتر میرا تے دشمناں دے گھر چ پلدا اے۔ ہن اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام اور آپ دی امی جان نوں حوصلہ تے تسلی عطا کیتی۔ پڑھیے قرآن جو، سارے بولو سبحان اللہ۔ بدھوکی والیو، 12:15 وجے بندہ سبحان اللہ کہن جوگا رہندا ہی نہیں۔ جے تسی فیر وی بولو تے تہاڈی بڑی محبت ہے بھئی۔ منطق دی کتاباں دسدیاں نیں کہ حرکت کرنا جیندے بندے دی نشانی ہوندی ہے۔ مردہ بندہ حرکت کردا نہیں۔ جیہڑا سرکار دا جیندا تے جاگدا غلام بیٹھا، ہتھ چک کے بولے بھلا سبحان اللہ۔ سجے کھبے دھیان رکھو، جیہڑا ہتھ نہیں چکدا، جاندی واری لنگر نہیں لین دینا اوہنوں بھائی، ہیں۔ جیہدی امی نے دس کے بھیجیا نا کہ پترا، بچپن توں لے کے ہن تک تینوں پالیا محمد دے لنگر تے، سنی ماں دا پتر ہتھ چک کے بولے سبحان اللہ۔ اک زور والا ہور لگاؤ نا، سارے محبت نال بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِنِّي۔ وَلِتُصْنَعَ عَلَى عَيْنِي۔ اللہ نے ارشاد فرمایا، موسیٰ، کی ہویا جے فرعون دے ویہڑے چ پیا پلنا ایں؟ اللہ فرمایا، توں میری اکھ دے سامنے ویں۔ فرمایا، توں میری اکھ دے سامنے ویں۔ جیہڑے ویلے مکے دے کافراں تیرے تے میرے نبی نوں پتھر مارے نیں، اللہ نے اپنے یار نوں حوصلہ تے تسلی عطا کیتی ہے۔ اللہ نے فرمایا، فَاصْبِرْ لِحُكْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا۔ اللہ نے فرمایا، کملی والیا، انہاں کافراں دے پتھراں تے صبر کری جا، توں میریاں اکھیاں دے وچ پیا وسنا ایں۔ اللہ نے فرمایا، کملی والیا، توں میریاں اکھیاں دے وچ پیا وسنا ایں۔ اللہ دے نبی موسیٰ دی واری آئی ہے۔ اللہ نے فرمایا، اکھ، جدوں یار دی واری آئی۔ اللہ نے فرمایا، اکھیاں، جدوں موسیٰ دی واری آئی۔ اللہ نے فرمایا، اکھ دے سامنے، پر جدوں یار دی واری آئی، فرمایا، اکھ دے سامنے نہیں، توں تے اکھیاں دے وچ پیا وسنا۔ فرمایا، توں تے اکھیاں دے وچ پیا وسنا ایں۔ او کڈا کوئی سوہنا ہووے جنوں اللہ فرماوے، توں وسنا ای میریاں اکھیاں دے وچ۔ تسی تقریر ایتھے سن جو تے سبحان اللہ گھر جا کے فرما لیا جے سارے۔ سجے کھبے صلاح کر لو، جے سبحان اللہ بندی ہے تے فیر ضرور بولیا کرو سبحان اللہ۔ بندہ بیٹھا وی محفل چ ہووے، بیٹھا وی باوضو ہووے، ذکر وی اللہ رسول دا ہوندا ہووے، بندے دے لباں چوں فیر وی سبحان اللہ نہ نکلے۔ او بندہ گھر جا کے سون لگیا سوچے ضرور کہ یا اللہ، کیہڑی غلطی ہو گئی، اپنے یار دے ذکر تے سبحان اللہ کہون دی مینوں توفیق کیوں نہیں دتی؟ ہن توفیق والا بندہ ہتھ چک کے بولے سبحان اللہ۔ او کڈا کو حسین ہووے گا۔ اعظم چشتی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حسن دا ترجمانی کیتی اور اوہنے آکھیا، میں دسنا، میں اپنی عقل دے مطابق دسنا کہ حضور دا حسن کیسا سی۔ چلیے بھئی اعظم چشتی دے دربار اتے بھائی۔ اردو چ لیکچر میں وی دے لینا۔ جے تساں واقعی تقریر سننی ہے تے بوری باداماں دی لگدی، پھر تقریر ہوندی پئی ہے۔ اچا اچا بولو سبحان اللہ۔ اعظم چشتی فرماندے نیں، توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنوں ویکھ کے چن شرماوے۔ لشک نہ مارے، کتے بے ادبی نہ ہو جاوے۔ تے جے او جاوے سیر چمن نوں، سارا گلشن سیس نواوے۔ تے جے او ہتھ پھلاں وچ پاوے، ہتھ پھلاں وچ رل جاوے۔ علم خدا نے اینا دتا، جیہڑا عقلاں وچ نہ آوے۔ عقل خدا نے اینی دتی، جیہڑی علماں وچ نہ آوے۔ توبہ ایڈا حسن ماہی دا، جیہدی چال نہ چلی جاوے۔ تے جے او کھولے ول زلفاں دا، راہی راہ بھل جاوے۔ اعظم ایڈا سوہنا ماہی، سانوں کدھرے نظری نہ آوے۔ سبحان اللہ۔ جنہوں سرکار دا حسن سن کے جنی سینے ٹھنڈ پائی، زور لا کے آکھو سبحان اللہ۔ او کڈا کو حسین ہووے گا جنہوں اللہ فرما رہے، محبوبا میں تے ویکھدا ہی تیرے ول رہنا۔ اج میں بڑے اک اہم موضوع تے گفتگو کرنا چاہنا۔ اج بعض لوگاں نے اپنی کتاباں چ لکھیا اور بعض لوگاں نے اپنیاں تقریراں چ اس بات نوں بیان کیتا۔ لوگاں آکھیا کہ معاذ اللہ نبی دے ماپے ایمان والے نہیں سن۔ کیوں؟ او کہندے نے اس واسطے کہ نبی پاک دے والدین حضور دے بچپن چ وصال فرما گئے، انہاں سرکار دا کلمہ نہیں پڑھیا، اس واسطے معاذ اللہ او ایمان والے نہیں سن۔ اج انشاءاللہ العزیز میں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے والدین دے ایمان تے تھوڑی جہی گفتگو کرنی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے متعلق اللہ نے فرمایا، وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ۔ محبوب، جدوں سجدہ کرن والیاں وچ دورہ فرماندے ہو نا، اسی اودوں تہاڈے ول ویکھ رہے ہوندے ہاں۔ علماء ارشاد فرماندے نے کہ ایہہ سجدہ کرن والے کون نے؟ جنہاں دے متعلق اللہ فرما رہے کہ محبوب، جدوں سجدہ کرن والیاں چ دورہ فرماندے، اسی اودوں تہاڈے ول ویکھ رہے ہوندے۔ ایہدے شان نزول وچ علماء نے اک واقعہ لکھیا۔ علماء ارشاد فرماندے، جدوں تہجد دا ویلا ہوندا سی نا، سحری دا وقت ہوندا، سرکار دو عالم مدینہ طیبہ دے بازار چ گشت فرماندے سن، حضور ٹردے سن۔ تے خیال نبوت کی ہوندا سی؟ خیال ایہہ ہوندا سی کہ میں ویکھاں او میرا کیہڑا غلام ہے جیہڑا ستا ہے تے او کیہڑا جیہڑا جاگدا ہے۔ ہن سرکار مدینہ طیبہ دی گلی چ گشت فرما رہے، لیکن او وی صحابہ سن جنہاں نوں جگراتا یار نے دتا ہووے، فیر انہاں نوں نیندراں کدوں آؤندیاں نے؟ اج کسے نوں دنیا دا مجازی عشق لگ جائے تے بندے ساری رات سوندے نہیں، تے جنہوں عشق حقیقی لگ جاوے، او فیر کدوں سوندے نے؟ او جنہاں دی اکھ مالک نال لگ جائے، فیر انہاں دی اکھ نہیں لگدی۔ او صحابہ سن، او سوندے نہیں۔ علماء فرماندے، تہجد دے ویلے صحابہ دے گھراں چوں انج قرآن پڑھن دی آواز آندی سی، جیویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان تے انہاں دے بھن بھناون دی آواز آندی۔ صحابہ دے گھراں چوں انج قرآن پڑھن دی آواز آندی سی۔ صحابہ قرآن پڑھدے، صحابہ نوافل ادا کر رہے، نماز تہجد ادا کر رہے۔ میرا دل کردا میں ترجمہ حضرت بابا وارث شاہ کولوں کروا کے دیواں انہاں جاگن والے تے سون والیاں دا۔ ایہہ جاگن والے کیہڑے نیں تے سون والے کیہڑے نیں؟ چلیے پیر وارث شاہ دے دربار اتے بھائی۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ تے پیر وارث شاہ بول کے فرماندے نیں، اک رات دا جاگنا اے بہت اوکھا، تے دوجا جاگدا یار دا اے یار راتیں۔ اک جاگدا عشق دی تار والا، تے دوجا جاگدا سخت بیمار راتیں۔ اک جاگدا چور احسن خاطر اے، تے دوجا جاگدا پہرے دار راتیں۔ وارث شاہ میاں سارے ای سو جاندے، اکو جاگدا پروردگار راتیں۔ وارث شاہ میاں سارے ای سو جاندے، ہکو جاگدا پروردگار راتیں۔ ہن صحابہ تہجد ادا کر رہے، قرآن پڑھ رہے۔ تے اللہ فرمایا، کملی والا، جدوں سجدہ کرن والیاں وچ دورہ فرماندا ہونا، اسی اودوں وی تیرے ول ویکھ رہے ہونے آں۔ لیکن قرآن مجید فرقان حمید دے سب توں پہلے مفسر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، آپ فرماندے نیں، نا نا، ایہہ سجدہ کرن والے صحابہ نہیں، بلکہ ایہہ سجدہ کرن والے کوئی ہور نیں۔ آپ فرماندے نیں، میں دسنا اوہ سجدہ کرن والے کیہڑے نیں۔ نوجوانو، حضرت ابن عباس فرماندے نیں، فرماندے نیں، زمین تے سارے انساناں توں پہلے جس انسان نے اللہ نوں سجدہ کیتا اے، آپ فرماندے نیں، اوہ حضرت بابا آدم علیہ السلام نیں۔ اللہ نے فرمایا، کملی والیا، جدوں تیرا نور آدم دے متھے چ چمکیا، اللہ نے فرمایا، اسی اس سجدہ کرن والے وچ وی تینوں ویکھدے رہے آں۔ جدوں تیرا نور ٹردیاں ٹردیاں حضرت نوح دی پیشانی چ چمکیا، فرمایا، اسی اس سجدہ کرن والے وچ وی تینوں ویکھدے رہے آں۔ جدوں تیرا نور ٹردیاں ٹردیاں حضرت ابراہیم دی پیشانی چ چمکیا، اسی اس سجدہ کرن والے وچ وی تینوں ویکھدے رہے آں۔ جدوں تیرا نور ٹردیاں ٹردیاں حضرت اسماعیل دی پیشانی چ چمکیا، اسی اس سجدہ کرن والے وچ وی تینوں ویکھدے رہے آں۔ جدوں تیرا نور ٹردیاں ٹردیاں حضرت عبدالمطلب دی پیشانی چ چمکیا، اسی اودوں وی تیرے ول ویکھدے رہندے ساں۔ جدوں تیرا نور ٹردیاں ٹردیاں حضرت عبداللہ دی پشت وچ آ گیا، اسی اودوں وی تیرے ول ویکھدے رہندے ساں۔ ہن آمنہ دی گودی وچ آ گیا اے، اسی ہن وی تیرے ول ویکھدے رہندے ہاں۔ جس سجدہ کرن والے چ تیرا نور ٹردا رہیا سوہنیا، اسی اس سجدہ کرن والے وچ تیرا نور ویکھدے رہے ہاں۔ اج لوگ کہندے کہ معاذ اللہ نبی دے ماپے مشرکین سن، پر اللہ دا قرآن کہندا، نا نا، مشرکین نہیں سن، بلکہ اوہ ساجدین سن، اوہ اللہ نوں سجدہ کرن والے۔ حضور نے فرمایا، اللہ نے میرا نور پاک پشتاں چ، پاک رحماں چ منتقل فرمایا ہے۔ فرمایا، میں پاکاں چ ٹردا رہیا واں، پاکاں وچ ٹردا رہیا واں۔ اجازت دیو تاں میں قرآن پڑھ لواں اس واسطے بھائی۔ تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جے سارے بھائی۔ تے ہتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کوئی بندہ شہید نہ ہو جائے تہاڈے وچوں بھائی۔ اللہ نے ارشاد فرمایا، لقد جاءكم جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ پروردگار نے فرمایا، ایہہ او رسول آیا جے، فرمایا من انفسکم، فرمایا ایہہ تہاڈے وچوں ہی آیا جے، فرمایا تہاڈے وچوں ہی آیا جے۔ حضرت اماں عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک اینوں من انفاسکم پڑھدیاں نے۔ انفاسکم دا مطلب ایہہ بندا اے، اللہ نے فرمایا، ایہہ او رسول آیا جے جیہڑا نفیس ترین رسول اے۔ اللہ نے دسیا، دنیا والیو، ایہہ ایڈا نفیس اے، ایندا دادا وی نفیس اے۔ اللہ نے فرمایا، ایہدا دادا وی نفیس اے۔ فرمایا، ایہدے آباء و اجداد وی نفیس نے۔ فرمایا، ایہدے پتر وی نفیس نے، ایہدیاں بیٹیاں وی نفیس نے۔ فرمایا، ایہدی ماں وی نفیس اے، باپ وی نفیس اے۔ فرمایا، ایہہ نفیس ترین رسول آیا اے۔ فیر قرآن پڑھیے بھائی۔ اج میں شعراں تے بولدے او، قرآن واری وی بولیا کرو سبحان اللہ۔ تسی نہیں بولے سارے، فیر بولو سبحان اللہ۔ میں حالے 3-4 گھنٹے تقریر کرنی اے۔ کئیاں بندیاں دا نال ہی رنگ اڈ گیا، لگدا مولوی صاحب فجر پڑھا کے جان گے۔ نہیں نہیں، میں چھیتی جان چھڈ دیاں گا، بندے فیر کسے لئی متھے لگنا ہوندا اے۔ میں تہاڈے تے لنگر دے درمیان زیادہ دیر حائل نہیں ہوواں گا۔ ودھی نوں ستے خیراں، ہتھ چک کے بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ نے فرمایا، ایمان والیاں تے احسان کیتا۔ فرمایا، انہاں دے وچ میں اپنا رسول بھیجیا۔ فرمایا، ایمان والیاں تے احسان کیتا، انہاں دے وچ میں اپنا رسول بھیجیا۔ نوجوانو، بدھوکی دے رہنے والیو، قرب و جوار توں آنے والیو، اج 1500 سال گزر گئے نے۔ اج توں تے میں اپنے مقدراں تے ناز کرنے آں کہ اسی ایمان والے آں، کیونکہ ساڈے وچ رسول آیا اے، ساڈے وچ رسول آیا اے۔ اس ماں دے ایمان دی کڈی اچی گل اے، جیندے چ ساریاں توں پہلے آیا اے۔ اج 1500 سال توں بعد اسی کہنے آں، اسی ایمان والے آں، ساڈے وچ رسول آیا، ساڈے وچ آیا۔ تے اس ماں دے ایمان دے کیا کہنا جیندے چ کملی والا ساریاں توں پہلے آیا اے۔ فیر قرآن پڑھاں بھائی، او سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا، ایہہ رسول وی اے، نبی وی، امی وی اے۔ علماء نے لفظ امی دے بے شمار ترجمے کیتے نے، پر مفتی احمد یار خان نعیمی گجراتی نے لکھیا، آ فرماندے لفظ امی لفظ ام چوں نکلیا اے، ام دا معنی ماں اے۔ اللہ نے فرمایا، ایہہ او نبی اے جیہڑا ماں والا نبی اے۔ عرض کیتی، یا اللہ، نبی تے سارے ہی ماواں والے نے۔ عرض کیتی، یا اللہ، انہاں نبیاں چوں اک نبی انج دا وی ہے جیہدا باپ کوئی نہیں، ماں تے اوہدی وی ہے؟ عرض کیتی، یا اللہ، نبی تے سارے ہی ماواں والے نے۔ اللہ نے فرمایا، دنیا والیو، جیویں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ایویں ماواں وچ آمنہ ورگی ماں کوئی نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ فرمایا، جیویں نبیاں وچ محمد ورگا نبی کونی، ایویں ماواں وچ آمنہ ورگی ماں وی کوئی نہیں۔ شاعر نے ترجمانی انج کر کے کیتی کہ طیبہ جیہی چھاں کوئی نہیں۔ بھئی طیبہ جیہی چھاں کوئی نہیں، بھئی طیبہ۔ بھئی دعا کرو اللہ تہانوں وی مدینے لے جائے تے مینوں وی مدینے لے جائے۔ اسی سارے گنبد خضرا دے نیچے بیٹھ کے نالے گنبد خضرا دی زیارت کریے تے نالے اسی مل کے پڑھیے، طیبہ جیہی چھاں کوئی نہیں۔ ہن میرا دل ہے کہ اسی سارے مل کے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی امی جان دا ذکر کریے، تو سارے ہتھ بلند کر کے اج تیری میری ماں دا ذکر کریے نا۔ لوک سانوں پرچیاں لکھ کے دیندے، کہندے ماں دی شان بیان کرو، ماں دی شان بیان کرو۔ او تیری میری ماں دی شان بیان کریے تے اسی راضی ہونے آں۔ اج اس ماں دا ذکر کریے جس ماں دا ذکر کریے تے کملی والے دی روح راضی ہو جاندی ہے۔ تو سارے میرے نال مل کے پڑھیے، طیبہ جیہی، انج نہیں، ہتھ لہرا کے گواہی دیا جے، طیبہ جیہی چھاں کوئی نہیں بھئی، طیبہ جیہی چھاں کوئی نہیں۔ اے سارے اے جگ اندر میرے آقا دی ماں جیہی ماں کوئی نہیں۔ سارے اے جگ اندر میرے آقا دی ماں جیہی ماں کوئی نہیں۔ اج اسی پنڈاں تھاواں دے رہن والے، ساڈیاں مائیاں، ساڈیاں بہناں، او جس برتن چ دودھ ڈالنا ہووے نا، او پنڈاں دی سادی جیہی مائی اس برتن نوں بار بار کلمہ پڑھ پڑھ کے دھوندی ہے تے پاک کردی ہے۔ پچھیا جانا کہ اماں، اینوں بار بار کلمہ پڑھ پڑھ پاک کیوں کرنی ایں؟ تے او پنڈاں دے رہن والی سادی جیہی مائی بول کے کہندی، تینوں پتہ نہیں، ایندے چ دودھ پاؤنا ہے تے دودھ رب دا نور ہوندا ہے۔ دودھ رب دا نور ہوندا ہے۔ میں کہیا جھلیا، دودھ نوں نور مننا، نبی نوں نور مندا ہی نہیں۔ ہیں؟ دودھ رب دا نور ہے۔ او پنڈاں دے رہن والی سادی جیہی مائی نوں پتہ ہے کہ دودھ رب دا نور ہے تے نور گندے بھانڈے چ نہیں پائی دا۔ ایمانداری نال دسیا جے، پھر رب نوں نہیں سی پتہ کہ میں اپنا نور محمد کس ماں دے شکم وچ رکھن لگا واں؟ رب نوں نہیں سی پتہ میں اپنے یار دا نور کس ماں دے شکم وچ رکھن لگا واں؟ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام آپ 40 دن مچھلی دے پیٹ چ رہے۔ 40 دناں دے بعد آپ مچھلی دے پیٹ چ باہر آئے۔ اللہ نے فرمایا، جے میرا نبی یونس آیت کریمہ نہ پڑھدا تے اللہ فرمایا، قیامت تک یونس مچھلی دے پیٹ چ رہندے۔ قیامت تک۔ او آیت کریمہ کی؟ پھر قرآن پڑھ لئیے بھائی۔ میں دیکھیا بدھوکی والے، تہاڈے پنڈ اتفاق بڑا ہے۔ ہن تسی مینوں پچھو گے کیویں؟ اک واری اگلے بندے سبحان اللہ بولدے تے اک واری پچھلے بندے بولدے نیں۔ ہیں؟ ماشاءاللہ جی، کمیٹی دا نام وی اتفاق ہی، ماشاءاللہ بھائی۔ ہیں؟ اگلے بندے پچھلیاں دا ساہ کڈھاؤندے نیں تے پچھلے بندے اگلیاں دا ساہ کڈھاؤندے نیں۔ بھائی، میں لڑاؤن نہیں آیا، اللہ تہاڈا اتفاق سلامت رکھے۔ مینوں بھلا اتفاق نال بول کے وکھاؤ نا سارے، سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ پروردگار نے فرمایا، میرے نبی یونس علیہ السلام قیامت تک مچھلی دے پیٹ چ رہندے، جے آپ آیت کریمہ نہ پڑھدے۔ نوجوان، علماء فرماندے نیں، جیہڑے بندے دی زندگی دے اندر مشکل آ جائے، جیہڑے بندے دی زندگی چ پریشانی آ جائے، دکھ آ جان، او بندہ آیت کریمہ دا ورد کرے، اللہ پریشانیاں دور کر دیندا ہے۔ اللہ دے نبی یونس علیہ السلام نے 40 دناں دے بعد آیت کریمہ پڑھی ہے، آپ مچھلی دے پیٹ چ باہر آ گئے نیں۔ اللہ نے بنی اسرائیل دے یہودیاں نوں حکم فرمایا ہے، اے بنی اسرائیل والے یہودی مچھیرے نیں، اے مچھلیاں دا شکار کردے نیں۔ اللہ نے فرمایا، بنی اسرائیل والیو، تسی ہفتے والے دن مچھلیاں دا شکار نہ کریا جے۔ عرض کیتی، یا اللہ، وجہ کی ہے؟ مفتی احمد یار خان نعیمی فرماندے نیں، وجہ اے وے، ہفتے والے دن ساریاں مچھلیاں کٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت کرن آؤندیاں نیں، جس مچھلی دے پیٹ دے 40 دن یونس نبی وسدے رہے۔ جیہڑے مچھلی دے پیٹ دے 40 دن یونس نبی وسدے رہے نیں، اس مچھلی نے عرض کیتی، ربا، آ ویکھ لے، میں 40 دن تیرا نبی یونس اپنے پیٹ چ رکھیا اے۔ عرض کیتی، یا اللہ، بڑا سنبھال سنبھال کے رکھیا اے۔ عرض کیتی، یا اللہ، میرا انعام کی اے؟ اللہ نے فرمایا، جانی مچھلیے، تیرا انعام ایہہ وے۔ فرمایا، میں تینوں چھری نہیں لگن دیواں گا۔ نوجوانو، کائنات دا کوئی وی حلال جانور ہووے، جنی دیر تک تکبیر پڑھ کے چھری نہ پھیریے، اونی دیر تک حلال کوئی نہیں۔ مچھلی بغیر چھری پھیرن توں ہی حلال اے۔ عرض کیتی، یا اللہ، وجہ کی اے؟ فرمایا، مچھلی نوں انعام پیا دینا واں، کیونکہ اس مچھلی نے 40 دن میرا نبی یونس پیٹ چ رکھیا اے۔ نوجوانو، میں دسنا اے چاہنا واں، جیہڑی مچھلی 40 دن یونس نبی نوں پیٹ چ رکھے، اللہ اوہنوں تے چھری نہیں لگن دیندا۔ اللہ انہاں ماپیاں نوں دوزخ دی اگ کیویں لگن دیوے گا، جنہاں 9 مہینہ کملی والا ہی پیٹ چ رکھیا ہووے گا؟ انہاں ماپیاں دی کنی کو شان ہووے گی، او جنہاں دے وچ کملی والا وسدا رہیا۔ او 40 دن یونس نبی وسن مچھلی چ، مچھلی چ، تے اللہ اوہنوں چھری نہیں لگن دیندا۔ انہاں ماپیاں دی عظمت دے کیا کہنے جنہاں وچ کملی والا وسدا رہیا۔ امام غزالی فرماندے نے کہ جس ویلے حضرت یوسف دے ویراں نے حضرت یوسف نوں کھوہ چ سٹیا نا، 3 دن آپ کھوہ وچ رہے۔ 3 دن اللہ دیاں رحمتاں دے فرشتے آ کے اس کھوہ دا طواف کردے رہے۔ پھر ایمانداری نال دسو، جس کھوہ وچ رب دا نبی یوسف ہووے، اس کھوہ دا تے فرشتے طواف کردے نے، تے جس ماں سیدہ آمنہ چ رب دا سارا ہی فضل ہووے یار، پھر فرشتے اس ماں دا طواف کرن نہیں آؤندے ہون گے؟ امام غزالی، حضرت امام سیوطی الخصائص وچ فرماندے نے، آپ فرماندے نے کہ سیدہ آمنہ فرماندیاں نے، سفید رنگ دے پرندے آ کے نا تے روزانہ میرے گھر دا طواف کردے نے۔ صبح آؤندے نے تے شام نوں چلے جاندے نے، صبح پھر آ جاندے نے۔ علماء فرماندے نے، دراصل او پرندے اللہ دیاں رحمتاں دے فرشتے سن۔ او ویکھن آندے سن کہ کائنات دے اندر ظلم تے کفر دا اندھیرا چھا گیا ہے، کدوں آمنہ دا چن چڑھے گا، کدوں کائنات روشن ہووے گی تے اسی ویکھاں گے۔ فرشتے اس ماں دا تے اس گھر دا طواف کرن آؤندے نے، جس گھر وچ او ماں وسدی ہے، جیہدے وچ کملی والا وسدا ہے۔ اج ساڈا بچہ 2، 3 یا 4 سال دے وچ قرآن حفظ کر جاندا ہے۔ بچہ قرآن حفظ کرے نا، تے اللہ ماپیاں نوں نور دے تاج دیندا ہے۔ جس ماں باپ دا پتر قرآن حفظ کرے، 3 یا 4 سال چ بچہ قرآن حفظ کر لیندا ہے، اللہ کل قیامت نوں اوہدے ماپیاں نوں نور دے تاج عطا کرے گا۔ تے اس دن نبی وی پچھن گے، یا اللہ، ایہہ کیہڑے نبی نے؟ ایہہ کیہڑے لوک نے جنہاں نوں اج نور دے تاج پائے جا رہے نے؟ تے اللہ فرمائے گا، ایہہ او ماپے نے جنہاں دنیا تے رہ کے اپنی اولاد نوں حافظ قرآن بنایا ہویا۔ او یار، دنیا دار بندے آں، ساڈا بچہ قرآن حفظ کرے تے ماپے نوں اللہ نور دے تاج پاؤندا ہے۔ تے رب انہاں ماپیاں نوں کیویں دے تاج پائے گا جنہاں دے پتر دے سینے تے 23 سال قرآن ہی نازل ہوندا رہیا ہے؟ تسی جملہ ہضم کر گئے ہو بھئی سارے۔ مینوں امید نہیں سی کہ تسی ایڈا وڈا جملہ ہضم کر جاؤ گے۔ اچا بولو سبحان اللہ۔ دنیا دار دے پتر حفظ کرے قرآن تے اللہ ماپیاں نوں نور دے تاج پاوے، اللہ ماپیاں نوں نور دے تاج پاوندا ہے۔ تے جس ماں تے باپ دے پتر دے سینے تے 23 سال قرآن ہی نازل ہوندا رہیا، اللہ انہاں ماپیاں نوں کیسی عظمت تے کیسی شان عطا کرے گا۔ آؤ نبی پاک دے میلاد ول لے چلاں۔ توجہ ہے ساریاں دی بھائی؟ بھئی میرا کوئی گناہ نہیں، مینوں وقت ہی لیٹ ملیا بھئی، جدوں تہاڈی نیندر دا وقت ہو گیا بھائی۔ اچا بولو سبحان اللہ۔ سیدہ آمنہ فرماندی، جدوں کملی والا میرے شکم اطہر وچ آیا اے، آ فرماندی، میں بازاراں وچ ٹرنی آں، جیہڑا پتھر میرے قدماں تھلے آ جاندا اے، او پگھل کے موم بن جاندا اے۔ سیدہ آمنہ پتھراں ولے ویکھ کے بڑیاں حیران نے، اج پتھراں نوں کی بن گیا اے؟ اک نکے جیہے پتھر چوں آواز آئی، آواز آئی، آمنہ، ہالے تے اسی تیرے واسطے پئے پگھلنے آں، محمد آ لین دے، اوہنوں ویکھ کے بڑیاں بڑیاں پگھل جانا اے۔ اک واری یار نوں آ لین دے، اوہنوں ویکھ کے بڑے بڑے پتھر دلاں نے موم ہو جانا اے۔ سیدہ پاک آمنہ فرماندیاں نے، میں بازاراں چ ٹرنی آں نا، فرماندیاں میرے سامنے جانوراں دا اجڑ تے ٹولا ٹردا اے۔ فرماندیاں جانور میرے ولے ویکھ کے تے آپے ہی رستے بنا دیندے نے۔ فرماندی جیہڑا جانور پچھے نہیں ہٹدا، نال دے جانور دھکا مار کے پچھے کردا اے تے کہندا، ظالما پچھے ہٹ جا، ویکھ محمد دی امی جان پئیاں آندیاں نے۔ او جانور ہو کے، ڈنگر ہو کے کرے نبی دی ماں دا ادب، تے مسلمان ہو کے تے انسان ہو کے نبی پاک دی ماں دا ادب نہ کرے، اوہدے نال تے پھر او ڈنگر ہی نہیں چنگا۔ اوہدے نالوں اوہ جانور تے ڈنگر چنگا جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امی جان دا ادب تے احترام نہ کرے۔ سیدہ آمنہ فرماندی، اک دن میں اپنے ویہڑے وچ بیٹھی ساں۔ آ فرماندی، مینوں ہاتف غیبی چوں آوازاں آندیاں نیں۔ آواز آندی، آمنہ اے، اسی تینوں پتر دیواں گے۔ پتر دنیا تے آ جا، اوہدا نام محمد رکھنا اے۔ عرض کیتی، نیلی چھت والیا، دنیا دار، بچہ دنیا تے آ جائے، کسے بچے دا نام ماں رکھدی اے، کسے بچے دا نام باپ رکھدا اے، کسے بچے دا نام کوئی رشتہ دار رکھدا اے۔ عرض کیتی، یا اللہ، ایہہ کیویں دا بچہ اے جیہدا نام ای توں پیا رکھنا اے؟ اللہ نے فرمایا، آمنہ، کسے بھلیکھے وچ نہ رہ جائیں، ایہہ یار وی ساڈا اے، ناں وی اساں ای رکھنا۔ ایہہ ماہی وی ساڈا تے ناں وی اساں ای رکھنا اے۔ فیر کڈا سوہنا میرے نبی دا ناں یار، او کڈا سوہنا۔ او جیہڑا نبی پاک دا ناں محبت نال لوے، اوندا تن وی ٹھنڈا تے من وی ٹھنڈا۔ جیہڑا سرکار دا ناں محبت نال لوے، اوندے کلیجے ٹھنڈ نہیں پے جاندی؟ تو آؤ سارے مل کے انج پڑھ لینے آں، کڈا سوہنا نام اے محمد دا، اس ناں دیاں ریساں کون کرے، بھئی کڈا سوہنا نام اے محمد دا، اس ناں دیاں ریساں۔ انج نہیں بھئی، جے تسی میرے نال رل کے نہ پڑھیا تے میں تقریر مزید لمبی کر دینی اے۔ میرا دل اے کہ سرکار دے ناں دی عظمت اے تے شان اے تے نبی دی نعت پڑھی جا رہی۔ سارے مل کے میرے نال نبی پاک دی نعت پڑھو، کل قیامت نوں حضور دے نعت خواں چ ساڈے ساریاں دا نام بولے گا بھائی۔ ہن سارے مل کے ہتھ چک کے محبت نال لہرا کے سرکار دی عظمت بیان کریے۔ آؤ سارے میرے نال مل کے ہتھ اٹھا کے پڑھیے، کڈا سوہنا نام اے محمد دا۔ آباد کرا دیوے گا۔ کیڈا سوہنا نام اے محمد دا، اس ناں دیاں ریساں کون کرے، دو عالم تے سایہ اوہدی رحمت دا، اس چھاں دیاں ریساں کون کرے۔ اللہ دے نبی حضرت موسیٰ اک دن اللہ دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کیتی، یا اللہ، میں کلام کرنے آیا واں۔ اللہ نے فرمایا، موسیٰ، انج کرو، اج فلاں بستی چ چلے جاؤ، اج فلاں شہر چ چلے جاؤ، اوتھے میرا اک یار وسدا سی۔ فرمایا، میرا یار فوت ہو گیا اے، جا کے اوہنوں غسل دے کے، کفن دے کے، اوہدا جنازہ پڑھا کے دفنا کے آ جاؤ۔ فرمایا، گلاں فیر کراں گے۔ اللہ دے نبی موسیٰ ٹردیاں ٹردیاں آپ اس بستی وچ ہی آئے نیں۔ آ کے ویکھیا لوکاں نے مرن والے دی لاش نوں چکیا اے، چک کے لوکاں نے روڑی دے ڈھیر تے سٹیا اے۔ اللہ دے نبی حضرت موسیٰ نے لوکاں کولوں پچھیا، آ فرماندے نیں، لوکو، ایندی لاش نوں اٹھا کے روڑی تے کیوں سٹیا جے؟ لوک کہن لگے، یا نبی اللہ، ایہہ بندہ بڑا وڈا گنہگار سی، ایہہ بڑا وڈا خطا کار سی، ایہہ رب دیاں حکم عدولیاں کردا سی، اسی اس واسطے ایہدی لاش نوں اٹھا کے روڑی تے سٹ دتا اے تاکہ لوکاں واسطے عبرت دا نشان بن سکے۔ اللہ دے نبی موسیٰ نے اوہنوں غسل دتا، غسل دے کے، کفن دے کے، دفنا کے اللہ دے نبی موسیٰ کوہ طور پہاڑ تے واپس آ گئے۔ عرض کیتی، ربا، تیرے سارے لوک کہندے سی، اوہ مرن والا بندہ بڑا وڈا گنہگار اے، اوہ بڑا وڈا خطا کار اے۔ عرض کیتی، یا اللہ، ایڈے وڈے گنہگار دا جنازہ میرے کول پڑھوا دتا جے۔ عرض کیتی، یا اللہ، وجہ کی اے؟ اللہ فرمایا، موسیٰ، بے شک اوہ بڑا وڈا گنہگار سی۔ فرمایا، جدوں ادھی رات دا ویلا ہو جاندا سی، اوہ تورات نوں کھول لیندا سی، تورات دی تلاوت کردیاں کردیاں، فرمایا، تورات چ میرے یار محمد دا نام آوندا سی۔ فرمایا، میرے یار نوں چم کے اکھیاں دے نال لاوندا سی، میرے یار دے ناں نوں چم کے سینے دے نال لاوندا سی۔ اللہ فرمایا، موسیٰ، ہن سچی دسنا ای، ایہدے گناہاں ول ویکھاں کہ یار دے ناں ول ویکھاں؟ کیڈا سوہنا نام اے محمد دا، اس ناں دیاں ریساں کون کرے۔ بھئی کیڈا سوہنا نام اے محمد دا، اس ناں دیاں ریساں کون کرے، دو عالم تے سایہ اوہدی رحمت دا، اس چھاں دیاں ریساں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں سیدہ پاک آمنہ فرماندی اے، مینوں آواز آندی، پتر آوے تے ناں محمد رکھنا اے۔ کی ناں رکھنا اے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امی جان فرماندی اے، پھر اوہ رات آ گئی۔ توجہ ہے تے میں آخری گل سناواں بھائی۔ اوہ رات آ گئی، اوہ مقدراں تے نصیباں والیاں گھڑیاں آ گئیاں۔ اوہ جدوں رات جا رہی سی تے دن آ رہیا سی، فرماندی اے، سوہنے دے دنیا تے آون دا وقت ہو گیا۔ فرماندی اے، اس ویلے میں اپنے حجرے چ کلی ساں۔ عرض کیتی، یا اللہ، دنیا دار بچہ وی دنیا تے آوے تے ماں دے کول کوئی نہ کوئی تے ضرور ہوندا اے۔ عرض کیتی، یا اللہ، میں تے ماں ہی تیرے نبی دی بنن والی ہاں۔ مولا، میں اس ویلے کلی ہاں، میرے کول کوئی نہیں۔ علماء فرماندے، اچانک سیدہ آمنہ دے حجرے چ چار ہی اچے لمے قد والیاں بیبیاں آ جاندیاں نیں۔ آ کے کہندیاں، آمنہ روویں نہ، اسی آ گئیاں۔ آمنہ روویں نہ، اسی آ گئیاں واں۔ سیدہ آمنہ انہاں عورتاں ولے ویکھ کے فرماندیاں نیں، فرماندیاں، آن والیو، تسی کون ہو؟ ساریاں توں وڈی بی بی بول کے کہن لگی، آمنہ، میں حضرت آدم دی بیوی حوا آئی آں۔ دوجی بول کے کہن لگی، حضرت ابراہیم دی بیوی سارہ آئی آں۔ تیجی کہن لگی، فرعون دی بیوی آسیہ آئی آں۔ چوتھی کہن لگی، میں عیسیٰ دی ماں مریم آں۔ سیدہ آمنہ فرماندیاں، آؤن والیو، کدھر آئیاں جے؟ کہن لگیاں، آمنہ، اسی اپنے مقدراں تے ناز کرنیاں واں، محمد دیاں دائیاں بن کے آئیاں واں۔ محمد دیاں دائیاں بن کے آئیاں۔ یار، اس ماں دے میں ہور کی شان سناواں، او جیہدی خدمت واسطے نبیاں دیاں بیویاں پئیاں ہوندیاں نیں، انبیاء دیاں بیویاں آ رہیاں۔ سیدہ پاک آمنہ فرماندی، پھر او گھڑیاں آ گئیاں، کملی والے دنیا تے آ گئے۔ فرماندی، فخرج منی نور، میرے وچوں اک نور نکلیا، میرے وچوں اک نور نکلیا۔ فرماندی، اس نور دی روشنی اینی، اوہدی لاٹ تے لو اینی۔ فرماندی، بیٹھی ملک مکہ چ ساں، ایتھے بہہ کے تے ملک شام دے محل پئی ویکھدی ساں۔ اینی روشنی، ہر پاسے چانن محمد دا پیا چمکا ماردا اے۔ سرکار دنیا تے آ گئے تے ہر پاسے آوازاں آندیاں، دور دنیا توں اندھیرا ہو گیا اے، بھئی دور دنیا توں اندھیرا ہو گیا اے، دور دنیا توں اندھیرا ہو گیا، آ گیا سوہنا سویرا ہو گیا اے، بھئی آ گیا سوہنا۔ بھئی میری تقریر دا آخری شعر اے۔ میرا دل اے اسی مل کے سرکار دی نعت پڑھیے۔ کسے وڈیرے نوں معافی نہیں تے کسے بچے نوں تے کسے جوان نوں معافی نہیں۔ سرکار دا میلاد اے، سرکار دا میلاد سارے مل کے پڑھ کے جائیے۔ سارے میرے نال محبت نال ہتھ بلند کر کے پڑھیے۔ ساڈے دروازے تے آوے نا منگتا، او آ کے کہندا، گھر والا خیرات دے، تیرے کاروبار دی خیر ہووے۔ گھر والا نہ سنے، او کہندا، گھر والا خیرات دے، تیرا ویہڑا وسدا رہوے۔ او پھر نہ سنے، او کہندا، گھر والا خیرات دے، تیرے بچیاں دی خیر ہووے۔ جڈا وی پتھر دل انسان ہوندا اے، بچیاں دی واری خیرات ضرور دیندا اے۔ عرض کیتی، یا اللہ، ساڈے دروازے تے منگتا آ کے تے بچیاں دی خیر منگے، اسی خیرات دینے آں، تے یا اللہ، جے کدے تیرے کولوں کجھ منگنا ہووے۔ اللہ فرمایا، لم یلد ولم یولد، میرا پتر کوئی نہیں۔ فرمایا، میرا پتر تے کوئی نہیں، میرا اک یار تے ہے نا۔ فرمایا، جدوں کسے شے دی لوڑ پوے، نعتاں یار دیاں پڑھدا آویں، جو منگے گا میں عطا کر دیواں گا۔ آؤ سارے اپنیاں خالی جھولیاں بھرپور کر کے لے جائیے، ہتھ بلند کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گنبد خضرا تصور چ لیا کے اس وقت نوں ذہن چ لیاؤ نا، جدوں سرکار دنیا تے آئے تے ہر پاسے چانن تے نور ہویا۔ سارے میرے نال مل کے ہتھ لہرا کے پڑھیے، دور دنیا توں اندھیرا ہو گیا اے، بھئی دور دنیا توں اندھیرا ہو گیا اے، دور دنیا توں اندھیرا ہو گیا، آ گیا سوہنا سویرا ہو گیا، آ گیا سوہنا سویرا ہو گیا اے۔ نبی کریم دی پھپھو جان حضرت اماں جی صفیہ فرماندیاں نیں، فرماندیاں سرکار دی ولادت ہوئی اے۔ فرماندیاں اس ویلے ٹردیاں ٹردیاں میں وی نبی کریم دے حجرے چ آ گئی آں۔ فرمایا میں نبی کریم دے حجرے چ ویکھیا اے، اک نکر چ دیوا پیا بلدا اے۔ فرماندیاں حجرے چ نبی دا اینا نور اے، اس نور دی روشنی دی وجہ توں مینوں اس دیوے دی روشنی نظری نہیں پئی آندی۔ ہر پاسے نور محمد دا پیا چمکا ماردا اے۔ آ وی کہندیاں ہون گیاں، آ گیا سوہنا سویرا ہو گیا، بھئی آ گیا سوہنا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، آ گیا سوہنا سویرا ہو گیا۔ حضرت اماں حلیمہ فرماندیاں نیں، فرماندیاں، میں نبی کریم نوں لے کے اپنی کلی وچ آئی آں۔ اک دن اماں حلیمہ دی ہمسائی آ کے پچھدی اے، کہندی، حلیمہ اے، توں تے بڑی ماڑی تے غریبنی سیں، تیرے کول تے اینے پیسے نہیں سی ہوندے، اپنے دیوے چ تیل پا کے دیوا ہی بال لویں۔ ساری رات تیری کلی چوں دیوا بجھیا ہی رہندا سی۔ کہن لگی، ہن اسی ویکھدیاں رہنیاں واں، ساری رات تیری کلی چوں دیوا بجھدا ہی نہیں۔ کہن لگیاں، حلیمہ، اینے پیسے کتھوں لے کے آئی ایں؟ اینی امیر کتھوں ہو گئی ایں؟ ساری رات دیوے چ تیل پا کے دیوا کیویں بال لینی ایں؟ اماں حلیمہ نبی کریم دا متھا چمیا اے تے کہن لگیاں، سہیلیو، رب کعبہ دی قسم اے، جیہڑے دن دا میرا لال میری کلی وچ آیا اے، میں تے دیوا بالیا ہی کوئی نہیں۔ آ گیا سوہنا سویرا ہو گیا، آ گیا سوہنا سویرا ہو گیا۔ دور دنیا توں اندھیرا ہو گیا، آ گیا سوہنا سویرا۔ ایمان نال دسو یار، آہ جیہڑا ساڈے سینیاں تے دلاں چ ایمان دا نور تے چانن اے، ایہہ وی تے کملی والے دی وجہ توں ہی ہے نا بھائی۔ تے حضور نہ آؤندے تے آہ اسی مسلمان کیویں بندے، اسی ایمان والے کیویں بندے؟ آؤ اللہ دی بارگاہ چ دعا، اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، اللہ کریم بانیانِ محفل برکت عظیم عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا۔